چرچا کریے ہاشمی لجپال دا آکو چرچا کریے ہاشمی او چرچا کریے ہاشمی لجپال شان وکرا آمنہ دے لال شان وکرا آمنہ دے لال دا لال دا لال دا لال دا شان وکرا آمنہ دے لال حضور دی جڑی نعت پہلی پڑھی گئی سی وہ سارے نے مل کے پڑھی سی بچیاں نے تسی بھی مل کے پڑھو انہوں دی سنت ادا ہوئے آکو شان وکرا آمنہ دے لال شان وکرا آمنہ دے ایک فلک تاریاں نل سجایا نہ ہوندا ملا درد کر رہے ہیں فلک تاریاں نل سجایا نہ ہوندا کسے شہدہ بھی ایتھے سایہ نہ ہوندا نہ آدم نہ حوا نہ عیسیٰ نہ موسیٰ نبی کوئی بھی ایتھے آیا نہ ہوندا حیاتی مماتی نہ مویا نہ زندہ نہ جنوں بشرتے نہ کوئی پرندہ نبی نہ ولی غوث عبدال ہوندے نہ ہوندے مہینے نہ سال ہوندے اور ربیع الاول دا نہ ہوندا مہینہ کنے جاننا سیو مکہ مدینہ ربیع الاول دا نہ ہوندا مہینہ کنے جاننا سیو مکہ مدینہ نہ حورا دے قصے نہ یوسف زلیخا نہ آدم نہ حوا حیاتی مماتی نہ مویا نہ زندہ نہ جنوں بشرتے نہ کوئی پرندہ نہ میلاد ہوندے نہ نعت خوانی نہ ہوندا ظہوری نہ خوش بیانی کسے شہدہ بھی یہ تے سایہ نہ ہوندا زمانے تے تک بھی نہیں ہونا سی یارو جے رب نے محمد بنایا نہ ہوندا زمانے تے زمانے تے کک بھی نہیں ہونا سی یارو جے رب نے محمد صلی اللہ علیہ وسلم بنایا نہ ہوندا اسے واسطے ساڑھے تے فرض ہو گیا کہ چاند اترا فلک سے زمین پر ساری دنیا کو مجدہ سنا دو چاند اترا فلک سے زمین پر ساری دنیا کو مجدہ سنا دو کہ آج میلاد ہے مصطفیٰ کا سارے بازار گلیاں سجا سارے بازار گلیاں سجا دو کیونکہ شان وکرا آمنہ دے لال او شان وکرا آمنہ دے آمنہ دے لال دا لال دا لال دا لال دا شان وکرا آمنہ دے شان وکرا ایک گل یاد رکھنا اے محفل سجان آئے ہو اے شیر تو ہم سنان لگا تو ہری نظر ہے کہ او دے گھر وچ چاننا چاننا او دے گھر وچ چاننا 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 او جیڑا دیوے مصطفیٰ دے بال دا جیڑا دیوے مصطفیٰ دے بال دا
جیڑا دیوے مصطفیٰ دے او دے گھر وچ چاننا ہی چاننا چاننا او چاننا چاننا جیڑا دیوے مصطفیٰ دے ہاں جیڑا دیوے مصطفیٰ دے تے قبر چ تین سوال ہونا ہے شیر عرض کیتا تناں دا میں تے دیاں گا ایک جواب قبر دے تناں سوالاں دا میں دیاں گا ایک جواب ایک جواب ایک جواب کہ میں تے منگتا ہاں نبی دی آل دا میں تے منگتا ہاں نبی دی آل دا میں تے منگتا ہاں نبی دی آل دا میں تے منگتا اور سارے کہہ دو میں تے منگتا نبی دی آل دا میں تے منگتا مرنا مرنا ہر کوئی آکھے میں بھی آکھاں مرنا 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 ہر کوئی آکھے میں بھی آکھاں مرنا پر مرن تو پہلوں جے او دا میل نہ ہوئے اس مرنے نو کی کرنا مرن تو پہلوں جے او دا میل نہ ہوئے اس مرنے نو کی کرنا ایک گل رکھنا یاد میری میرا جس دن ہوئے مرنا سب کچھ کرنا کر کے میرا منہ روزے ول مرن تو پہلوں جو دا میل نہ ہو اس مرنے نو کی کرنا ایک گل رکھنا یاد میری ایک گل رکھنا یاد میری میرا جس دن ہوئے مرنا سب کچھ کرنا کر کے میرا منہ روزے ول کرنا کہ جب منہ روزے ول کر دیو میرا پھر میری اکھیاں بند نہ کرنا میرا منہ روزے ول کر دیو جس دن او میری اکھیاں بند نہ کرنا شاید میرا سونا آوے او میں دیدار حضور دا کرنا تے مرن تو پہلو جے او آوے ظہوری پھر مرنے تو کیوں ڈرنا ڈرنا کیونکہ میں تے منگتا نبی دی آل دا میں تے منگتا آل دا میں تے منگتا آل دا میں تے منگتا نبی دی آل دا بھکیاں تے ننگیاں دا گزارا علی علی بے یاریاں دے درد دا چارہ علی علی اور سب بے سہاریاں دا سہارا علی علی ہے فاطمہ دے دل دا سہارا علی علی حسنین دا بھی پاک پیارا علی علی اس وقت سنیاں دا بھی نارا علی
لب پھول دہن پھول، لب پھول دہن پھول، زکن پھول بدن پھول، کیا بات رضا اس چمنستان کرم کی، زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول، میں تے منگتا نبی دے یار، آکو میں تے منگتا نبی دے یار، میں تے منگتا کی پتہ ہے ہوئی وسیلہ بن جائے بخشش دا، میں تے منگتا نبی دی، او میں تے منگتا نبی دی، ہاں میں تے منگتا نبی دی، تے گودی وچ چکیا، ہنا میلاد دا ذکر ہے، جب تک ایک خاتون دا ذکر نہ ہوئے گا میلاد مکمل نہیں ہوگا۔ گودی وچ چکیا حلیمہ اس جو یتیمہ بے کسانوں پال، جو یتیمہ بے، آؤ ذرا ہم اس دور سے لے چلیے، اکھا بند کر لو، اپنے آپ نے تصور لے چلو سرکار دے ٹیلیاں، کدی اٹھدی سی کدی بہندی سی، او ڈگدی ٹہندی رہندی سی، انہوں کول نہ کوئی بٹھاوندا سی، انہوں نال نہ کوئی رلاوندا سی، او دی لنگدی کیویں دہاڑی سی، او دی ڈاچی سب تو، او دی ڈاچی سب تو ماڑی سی، اس ڈاچی دی جڑی مائی سی، او دا نام حلیمہ دائی، سب تو پچھے مکے آئی سی، پچھوں آ کے پچھتائی سی، انہیں ہر بوا کھڑکایا سی، پر خیر کسے نہ، پر خیر کسے نہ پایا سی، انہوں خیر کسے نہ، ایسے سنو وہ جدو سارے پاسے ہو رہ گئی یہ سرکار دے بوئے، آکو سرکار دے بوئے، سرکار دے بوئے، انہوں بوا جڑیا ہے جتوں خالی نہ کوئی، انہوں بوا جڑیا ہے جتوں خالی نہ کوئی، مڑیا بڑی تھکی تے بڑی ماندی ہے، بوئے وال تک دی جاندی ہے، دل ڈاڈائی گھبرایا رحمت نے پھیرا، آکو رحمت نے پھیرا، پایا ہے کس طرح کے رحمت دا چلا، چلیا ہے سرکار دا بوا، سرکار دا بوا، رحمت دا چلا چلیا ہے سرکار دا بوا، ایک لونڈی باہر آئی ہے، انہیں آکھیا کیڑی مائی ہے، کہندی میں مائی نہیں یہ دائی ہے، انہیں باؤں پکڑ اٹھائی ہے، نالے موئے فرمایا ہے، نیاتینوں نال جاواں میں، ایک نوری مک وکاواں میں، حضور دی آل جو ایک شخصیت نے آکھیا مک چند بدر شاشانی، متھے چمکے لاٹ نورانی، کالی ظلفت مخموری اکھیہن مد بھریاں، انہیں آکھیا آتینوں نال جاواں میں، ایک نوری مک وکھاواں ایسے سنو ایمان تازہ ہوگا، انہیں آکھیا نہیں ساڑے بیڑے ہو چند چڑھیا ہے، ساڑے بیڑے ہو چند چڑھیا ہے، جدہ چند میں بھی کلمہ
جیدا چن نے بھی کلمہ او جیدا چن نے بھی کلمہ او جیدا چن نے بھی کلمہ جیدا چن نے بھی کلمہ ساڑے ویڑے او چن چڑھیا جیدا چن نے بھی کلمہ پڑھیا ہن دائی اندر آئیے سونے والے نظر جا پائیے ہن دائی اندر آئیے سونے والے نظر جا پائیے دل اپنا پھڑ کے بہ گئیے بس چہرائی تقدیر ہے دل اپنا اندر آئیے چہرے وال نظر جپائیے چہرے وال نظر جا پائیے دل اپنا پھڑ کے بہ گئیے بس چہرائی تقدیر رہ گئیے چہرائی تقدیر رہ گئیے اگا اپنا قدم بدا دیئے سونے نو سینے لا دیئے نلے منہ بھئی فرما دیئے شان وکرا آمنہ دے لال شان وکرا دے لال دا شان وکرا آمنہ دے شان وکرا کم کم کہہ کے پئی جگاوے سر منہ چومے صدقے جاوے ہوئی دل نو بڑی تسلی ہے سونے نو لے کے چلیے او دے نال دیاں جو دائیاں نے رل مل کے ساریاں آئیاں نے انہیں کہ اگے ایک بار کے سوال کر دی کہندی حلیمہ ایک گل تے حلیمہ دس سانو نی کمزور کیویں شاہ زور ہو گئی او تے تو ٹریا مور نہ جامدا سی ہن تیری بکری جگ تو ٹور ہو گئی تے تو ٹریا مور نہ جامدا سی تیری بکری جگ تو ہن تے ساڈے بھی متھے نہیں لگنی ہے تو تے ملدی بھی اڑیے اے نسبت دی گل ہے ہن تے ساڈے بھی متھے نہیں لگنی ہے تو تے ملدی بھی اڑیے چور ہو گئی جدو دا لایا حضور تینو نال سینے تے ہور دی گل صرف نہیں ہے کہ دسنا ہے مقصود سی کہ نسبت تو پہلے کی سی کہ نسبت تو بعد کی ہوئی شان وکرا آمنہ دے لال دا میں دیاں گا تنہ دا ایکو جواب میں تے ہاں مگتا نبی دی اور نا ظہوری کیوں نہ میں اودا جڑا ہر دکھ تے مصیبت ٹال دا آپ شان وکرا آمنہ دے لال شان وکرا